اگر کوئی ساڈا سنی پرا سٹیج تے کھلو کے حضرت علی دا ذکر کرے تے کچھ لوکاں نوں ہوندا ہے کہ خورے صحابہ دی مخالفت وچ علی علی کر رہے ہیں. اور جے کدی صحابہ اکرام دا ذکر کیتا جائے تے کئیاں لوکاں دے دلاں چ ہوندا ہے تے پتہ نہیں اہل بیت دی دشمنی وچ صحابہ دا ذکر کر رہے ہیں. قطعاً طور تے بھی ساڈا عقیدہ نہیں. اسی نبی پاک دی آل دے بھی نوکراں تے نبی دے اصحاب دے بھی نوکر. ہن میں تانوں دو ہی گلاں دسنیاں نے جدے تو ساڈا عقیدہ ساڈا واضح ہو جائے. اے میرا ہاتھ ویندے ہو نظر آ رہے ہاتھ نظر آ رہے تو یہ دے دو حصے اے انگلیاں اے ہتھیلی. ہاتھ دے دو حصے انگلیاں ہتھیلی. میں مثال دینا لگا. ایک بندہ آوے میری ایس انگل نے چمے انو چمے انو چمے انو چمے تسی بھی راضی میں بھی شاہ جی بندہ بڑا چنگا ہے تواڈیاں چواں انگلاں نو چم دے تے جاندی واری جیب وچوں چاقو کڈ کے تے ہتھیلی زخمی کرے. تساں کہنا شاہ جی پہلا بھی فراڈ ہی. اگر سچا ہوندا نا تے جویں تواڈیاں انگلیاں نال پیار کیتا ہے تواڈی ہتھیلی نال بھی پیار کردا. ایک بندہ میری ہتھیلی نوں ایتھوں چمے تسی بھی راضی میں بھی راضی شاہ جی بندہ بڑا چنگا ہے تواڈی ہتھیلی نوں چمدا تے جاندی واری جیب وچوں چاقو کڈ کے انگلیاں زخمی کرے. تساں کہنا شاہ جی سچا اے وی نہیں. اگر سچا ہوندا تے جویں ہتھیلی نال پیار کیتا ہے نا انگلیاں نال بھی پیار کردا. توجہ رکھیا جے انگلیاں نال پیار کر کے ہتھیلی زخمی کرن والا بھی سچا نہیں. ہتھیلی نال پیار کر کے انگلیاں زخمی کرن والا بھی سچا نہیں. کچھ او نے جڑے اہل بیت نال محبت کر کے تے صحابہ دی عظمت نو زبان دی تلوار نال زخمی کر دین سچے او بھی نہیں. تے کچھ او نے جڑے صحابہ نال پیار کر کے اہل بیت دی عظمت نو زبان دی تلوار نال زخمی کر دین سچے او بھی نہیں. سچے تسی ہو جنہاں دے دلاں اندر نبی دی آل دا بھی پیار ہے نبی دے اصحاب دا بھی پیار ہے. زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد. توجہ ہے یہ ساڈا سنت و جماعت دا عقیدہ ہے. اور میں چونکہ سید ہاں تے بہت سارے سید رستے تو پٹک بھی گئے. میں سید ہوں دیاں ایک جملہ دینے لگا ہووے سید تے ہووے نسلی. سن 47 دا نہ ہووے پاج پوج کے نہ رڑیا ہووے سید تے ہووے نسلی. او کدی بھی صحابہ دا گستاخ نہیں ہو سکتا. جنتی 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 ہے ساڈا عقیدہ. جیڑا بندہ ہے تے قائم ہے نا سمجھو اعلیٰ حضرت دے منہج تے. اور جیڑا اعلیٰ حضرت دے منہج تو پھر گیا ساڈا اودے کوئی تعلق نہیں پاویں سید ہے تے پاویں کوئی بھی. اسی حضرت ابو بکر پاک کو لے کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تک سارے صحابہ نو منن والے ہاں تے سارے صحابہ ساڈے سر دا تاج نے. جڑا کسے ایک دی بھی گستاخی کرے اسی انہوں نہیں مندے. جڑا حضرت امیر معاویہ نو بھونکے وہ جہنمی کتیاں وچوں ایک کتا ہے. اے ساڈا ایمان تے عقیدہ. اور جڑا ایسے عقیدے اتے وے وہی اصل سنی کہلوان دا حقدار. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ توجہ کرے جائے ایک کون حالانکہ انہاں بارے زیادہ انگلی اٹھائی جاندی
بی بی پاک حق لین گئیاں تے حق نہیں سی دیتا. یہ تے بہت زیادہ انگلی اٹھائی جاندی ہے کہ حضرت ابو بکر پاک نے حق نہیں دیتا. یہاں تے سیدہ کائنات نو بطول کہنا چھڑ دے تے یا یہ نہ کیا کر حق لین گئیاں سی. بطول دا معنی کی ہے قرآن کہنا وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا. بطول اسے کہتے ہیں جو دنیا کو چھوڑ کر اللہ کی طرف رجوع کرے. اور پاگلا جڑی دنیا چھڑ چکی ہے وہ دنیا لین کے میں جا سکتی ہے. نالے حضور فرماندے نے ما ترکنا ہوا صدقہ جو ہم نے چھوڑا ہے وہ صدقہ. بی بی تے کولدی وارث سے تو صدقہ دوان دیا پاگلا. کیا عقیدہ ہے تیرا؟ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ نو جدی میں اولاد ہاں جعفری گردیزی چھٹے امام. آپ کو کسی نے پوچھا حضرت امام جعفر صادق پاک کو حضرت ابو بکر پاک دے متعلق توڑا کی خیال ہے؟ آپ نے فرمایا ابو بکر صدیق دی گل کرنا ہے. میں نے کہا بالکل. فرمایا دو طرفاں تو میرے نانا جی لگ دے. دو طرفاں تو پوچھا کمیں؟ فرمایا میری ماں دا نام ام فروہ، انہاں دے ابے دا نام قاسم، انہاں دے ابے دا نام محمد، انہاں دے ابے دا نام ابو بکر. حضرت امام جعفر صادق فرماندے نے میری ماں دا نام ام فروہ، انہاں دے ابے دا نام قاسم، انہاں دے ابے دا نام محمد، انہاں دے ابے دا نام ابو بکر. فرمایا دوسری طرف آ جاؤ، میری ماں دا نام ام فروہ، انہاں دی ماں دا نام اسما، انہاں دے ابے دا نام عبد الرحمن، انہاں دے ابے دا نام ابو بکر. فرمایا دو طرفاں تو میرے نانا جی لگ دے. ہن ابو بکر ہر سید دا نانا لگ دے. حسین پاک دی نسل دا آخری سید بھی علی دا پوترا لگ دا، صدیق دا دوترا لگ دا. کیوں؟ حضرت ابو بکر تے حضرت علی، حضرت ابو بکر دی شادی حضرت علی دی شادی. ابو بکر دے کر پتر ہویا نبی پاک نال پیار سی، پتر دا نام رکھیا محمد. ادھر حضرت علی دے کر پتر ہویا نام رکھیا حسین. ادھر محمد دی شادی، ادھر حسین دی شادی. محمد دے کر پتر پیدا ہویا نام رکھیا قاسم. ادھر پتر ہویا نام رکھیا زین العابدین. اے بھی جوان تے اے بھی جوان. جناب قاسم دی شادی، زین العابدین دی شادی. قاسم دے کر بیٹی ہوئی نام رکھیا ام فروہ. ادھر پتر ہویا نام رکھیا محمد باقر. ساڑھے وچوں کدی کسی نے دشمن دے کر اپنے تھی یا پتر دا نکاح نہیں کیتا. حضرت ام فروہ صدیق اکبر دی پوتی ہے، محمد باقر علی دے پوتے نے. دوان دا ہو گیا نکاح، اللہ نے پتر دیتا. پتر کون ہے؟ جابر بن حیان دا استاد جن نے 1450 سال پیدا لوکاں نو دسیا وہ پانی دا چھوٹا جا قطرہ بھی کلا نہیں بندا، دوان شامہ دا مرکب ہے. آج سائنسدان کہندا ہے ہائیڈروجن آکسیجن مل کے پانی بندا ہے. میں کہا چپ کر جا، یہ تیری تحقیق تے اج پہ بول دی ہے، پر میرے دادے نے 1400 سال پہلے ہی دسے ہیں. آپ حضرت امام جعفر صادق آپ فرماندے نے منو صادق اس واسطے آکھیا جاندا ہے. منو دو نسبتاں نے، ایک نسبت علی پاک نال، ایک نسبت صدیق پاک نال. پوچھا نسبت کی ہے؟ فرمایا میں علی دا پوترا لگنا، صدیق دا دوترا لگنا. اگر کوئی کہے میں علی دا پوترا تے ہے ماں پر صدیق دا دوترا نہیں. علی فرماندے نے بدبختا تو میرا پوترا ہی نہیں، میرا پوترا او ہوے گا جڑا صدیق دا دوترا ہوے. قیامت تک حسین پاک دی نسل دا آخری سید بھی علی دا پوترا لگ رہا ہے، صدیق دا دوترا لگ رہا ہے. ہن دوترا ہوئے حلالی تے نانے نو گالا نہیں کڑدا. توجہ ہے؟ دوترا حلالی ہوئے تے نانے نو گالا. تے پھر حضرت ابو بکر تے حضرت عمر دے بارے بکواس کر دینے جیڑے سیدہ زہرا پاک تے حضرت علی پاک دے نکاح دے گواہ نے. اوہ توڑے نکاح دے گواہ ہون تے وہ مکر جان تے نکاح ہو جائے گا، یا گواہ ناقص ہوئے تے نکاح ہو جائے گا. شریعت نہیں منعقد کر دی، نکاح ہوئے گا ہی نہیں اگر گواہ کمزور ہے. جے ابو بکر تے حضرت عمر نے سیدہ زہرا تے علی دے گواہ نکاح دی گواہی دیتی ہے تو پھر مان جی میں نکاح پکا ہے ہمیں دووے سچ. کتاب دنا ہے ریاض النظرہ فی مناقب الاشرف. جا صحابیان یختصمان اند عمر بن الخطاب ایک دے بیننا. دو بندے لڑتے لڑتے حضرت عمر پاک دے کوڑ آئے، آن کے کہنے ہیں ساڑھا فیصلہ کرو. آپ نے فرمایا یا علی انہاں دا فیصلہ کرو.
حضرت علی پاک فیصلے واسطے اگے آئے. ایک بندہ کہنے لگا یحکم بیننا, اے ساڈا فیصلہ کرے گا. اگر حضرت عمر دے دل وچ بغض ہوندا تے آپ کہندے پے کوئی گل نہیں, چلو فیصلہ ایدا قبول نہیں تے میں کر دینا. حضرت علی حضرت عمر دے چہرے تے جلال آ گیا. منبر تو تھلے آ کے انہوں گلمے تو پکڑ کے جھوڑیا اور فرمایا اتدری ھذا, تو نہیں جاندا ہے کون ہے؟ ھذا مولا یا و مولا المؤمنین, اے میرا بھی مولا ہی تے کل مومنین دا بھی مولا ہے. ہن تسی دسو پیار ہے کہ دشمنی ہے؟ بولو. رحماء بینہم. اور حضرت عمر کون ہے؟ ایک بندہ میں نے کہنے لگا, بزرگ کہندے نے بھئی رات میں شیطانی وسوسے ہوندے ہون نا ستیاں پیاں تے ناف تے عمر لکھو تے وسوسے نہیں ہوندے. رات نو ستیاں پہ شیطانی وسوسے ہوندے ہون تے ناف دے اوپر عمر لکھیے تے دوبارہ وسوسے نہیں ہوندے. شاہ جی تہاڈا اس بارے چ کی خیال ہے؟ میں کہا میرا تے ادوں اگے دا خیال ہے. آندا کی؟ میں کہا میں کہنا اپنیاں دکاناں تے بھی عمر لکھیا کرو, اپنے مکاناں تے بھی عمر لکھیا کرو. آندا جی وہ کیوں؟ میں کہا پیدا کرنے والی دی قسم ہے, جتھے جتھے عمر لکھیا ہوئے گا نا, نہ اتوں دی شیطان لنگ سکدا ہے نہ تھلیوں بے ایمان لنگ سکدا ہے. کیونکہ حضور دا فرمان ہے آسمانہ تے کوئی فرشتہ ایسا نہیں جڑا عمر دا حیا نہ کرے, تے زمین تے کوئی شیطان ایسا نہیں جڑا عمر کو ڈردا نہ ہوئے. آج بھی جڑے عمر دا نا سن کے ڈردن نہ سمجھ لو شیطان نے. ہن حضرت علی دا پیار دساں تے تقریر میری مک گئی. حضرت علی دے موڈے اوتے چادر, ایک دن گزر گیا, 2 دن گزر گئے, 10 دن گزر گئے, 15 دن گزر گئے. لوکاں آکھیا حضور چادراں تواڈے کول ہور بھی بڑیاں نے, اے چادر 15 دن گزر کے موڈے تے کیوں؟ حضرت علی مسکرا کے فرمایا اس چادر نال مینوں بڑا پیار ہے. حضور اس چادر نال کیوں پیار ہے؟ فرمایا اے وہ چادر ہے جڑی مینوں حضرت عمر نے تحفہ عطا کیتی ہے. ہن جیڑی چادر حضرت عمر علی نو تحفہ دین, علی اس چادر نال اتنا پیار کردا ہے, حضرت عمر نال کتنا پیار کردا ہوئے. اس واسطے قطعاً طور تے بھی کوئی کالا تیلا یا چت قبری سنڈی سمجھ گئے ہو نہیں سمجھے, کوئی بھی تانوں اس پلیٹ فارم تو ہٹان دی کوشش کرے تے کسے دے پیچھے نہیں لگنا. ساڈا عقیدہ کی ہے, اہل سنت کا ہے بیڑا پار, اصحاب رسول نجم ہیں اور ناؤ ہے عطرت رسول اللہ کی. ہم نبی کے صحابہ کے بھی ماننے والے ہیں اور نبی کی آل کے بھی ماننے والے ہیں, اور انہاں دی محبت ایتھے بھی کام آنی جے, قبر وچ بھی کام آنی جے, حشر وچ بھی کام آنی جے. جیڑا بندہ صحابہ دا گستاخ ہو کے آل نال پیار کرے جنت وچ اس بھی کوئی نہ جانا, تے جیڑا اہل بیت نو چھڈ کے صحابہ نال پیار کرے جنت وچ اس بھی کوئی نہ جانا. کیونکہ یہ دی دلیل میں تفسیر نعیمی دے حاشیے چ پڑھی ہے کہ حضرت علی تے ابو بکر ملے تے مسکران لگ پے, تے حضرت علی پاک نے پوچھیا ابو بکر پاک نو تسی میرے ول دیکھ کے کیوں مسکرائے ہو؟ تے حضرت ابو بکر نے فرمایا مینوں تہاڈا مقام یاد آ گیا. آقا فرمایا سی قیامت والے دن جنت تے چنے جانا ہے جنوں علی چٹ دین گے. حضرت ابو بکر کہنے ہیں تسی میرے ول ویکھ کے کیوں مسکرائے ہو؟ حضرت علی فرماندے نے صدیق منوں تہاڈا مقام یاد آ گیا جدوں آقا فرمایا سی نا جنت تے چو جائے گا جنوں علی چٹ دین گے, تے نال اے بھی آکھیا سی علی چٹ دینی اونوں ہے جدے دل وچ صدیق دا پیار ہوے. جدے دل وچ صدیق دا پیار نہیں وہ جنت وچ جا ہی نہیں سکدا. کیونکہ ساڈا ایمان ہے جدا پنج تن نال پیار نہیں او دے کلمے تے اعتبار نہیں, جڑا چوں یاراں دا یار نہیں او جنت دا حقدار نہیں. اسی چوں یاراں نوں بھی مننے ہیں تے سارے یاراں نوں بھی مننے, کیونکہ جس طرف چشم محمد کے اشارے ہو گئے جتنے ذرے سامنے آئے وہ ستارے ہو.
کچھ لوگ کہتے ہیں 5 پاک 12 پاک 14 پاک اسی کوئی ایلیگیشن نہیں لاندے 5 پاک حق 12 پاک حق 14 پاک حق پر جڑا محبت والا وہ کہندا سائیں تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نے نور تیرا سب گرانا نور کیونکہ جڑی محبت ہے وہ لمٹ نہیں ان لمیٹڈ ہوندی اللہ تعالیٰ جنہاں نے محفل سجائی ہے انہاں اے توفیق دوے کہ ہر سال حضور دے بزم اسی طرح سجان میں کوشش کرنا اے پیر منظور احمد شاہ صاحب رحمت اللہ علیہ جامعہ فریدیہ سائیوال والے یہ اپنی کتاب دے در واقعہ نقل کر دینا کہ حاجی اسماعیل امرتسری رحمت اللہ علیہ آپ مدینہ پاک گئے حضور دے روزے تے حاضری دیتی فرماندے نا کہ جدوں میں حاضری دیتی نا تے روٹی کھان لگا تے کہ بلی میرے کوڑ آ گئی تے میں اس بلی نو روٹی پا دیتی گوشت دا ٹکڑا پا دیتا بلی کھا کے چلی گئی جدوں میں دوسری باری بیٹھا تے پھر آ گئی میں پھر انہوں روٹی پا دیتی وہ میرے نال اتنی منوس ہو گئی تو میرے کو ڈرے بھی کوئی نہ تو میرے کول آ کے بہ جائے تو میں بلی نو چکنا تو دے پیر اپنے سینے نال مس کرنے اے او قدم نے جڑے مصطفیٰ دے دربار تے لگ رہے مصطفیٰ دے روزے تے لگ رہے ایک دن فرماندے نے میں بلی نو چکے ہے تے میرے ذہن وچ سوچ آ گئی کہ جدوں میں روٹی کھان لگنا نا یہ میرے کول آ جاندی ہن چونکہ میں ادے نال بڑا پیار کرن لگ پیا یہ میرے نال کردی ہے میں ادے نال مانوس ہاں یہ میرے نال مانوس لہذا جدن میں جانا ہے نا اینوں میں نال ہی لے جانا حاجی صاحب کہندے نے بلی ہتھوں نکل گئی ہے اگوں میں کھانا کھان لگا اگے روز آ جاندی ہے اج بلی کوئی نہیں آئی آپ فرماتے دن گزرتے جا رہے میں کیا خیر اگر نہیں آئی تو جدن میں جانا وہ دن نال تے لے ہی جانا فرماتے نے دن گزرتے جا رہے ایک دن حضور پاک روزہ پاک پہ حاضری دیتی ہے او بلی جڑی روز آ جاندی ہے اج حضور تے روزہ پاک دیاں جھاڑیاں نال چمڑی ہوئی ہے میں کیا خیر جدن جانا تینوں نال تے لے ہی جانا فرماتے نے اپنے کمرے چاہ کے میں لیٹ گیا اکھ لگ گئی قسمت جاگ پئی ہے آئے فرماندے نے میں آکے کمرے چ لیٹے تو قسمت جاگ آقا تشریف لے کے آگے حضور فرمایا اسماعیل وہ سویرے جانا ہے عرض کیتی آقا جانا ہے فرمایا کلیاں جانا ہے کہ کسے ہور بھی نال جانا ہے عرض کیتی آقا پہلے تے کلیاں جانا سی پر ہن کلیاں نہیں جانا ایک بلی میرے نال بڑی مانوس ہے حضور میرا دل کر دے انہوں اپنے نال لے کے جاواں آقا فرمایا وہ اسماعیل وہ تو چلا جائیں پر بلی نو نال نہ لے کے جائیں عرض کیتی آقا خیر اور آقا نے فرمایا وہ جدوں کا ارادہ کیتا ہی بلی نو اپنے نال لے کے جانا وہ دم تو لے کے اج تک او میرے روزہ پاک دیاں جالیاں نال چمبڑ کے روندی ہے تو کہندی ہے سونیا اس واسطے نہیں جاندی نہیں کہ وہ تیرے نال وہ مینوں روٹی پا دیندا دودھ پا دیندا اس واسطے جاندی رہی وہ تیرے در دا مسافر وہ تیرے نال پیار کردا ہے میں بھی پیار کرن لگ پئی پر ایدا یہ مطلب نہیں وہ جدوں جاوے مینوں اپنے وہ نال ہی لے کے جاؤ آقا تیرا در چھڈ کے میں نہیں جان تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال چڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا چڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا اللہ تعالیٰ سانو سب عمل دی توفیق عطا فرمائے میں آخر تے پیغام دینا چاہنا کہ میرے آقا دا فرمان ہے نماز میریاں اکھاں دی ٹھنڈک جڑا بندہ 5 ویلے پڑھے انہیں اپنے آقا نو راضی کیتا ہے تے جڑا نہ پڑھے انہیں
ناراض ساڈے وچوں کوئی بندہ نہیں چاہتا ساڈے آقا ساڈے تے ناراض ہو جائے پھر انشاءاللہ پنجے ہی پڑھا سارے آکھو انشاءاللہ جویں اج محفل میلاد تے مسجد بھری ہے نا کدی پنجا نمازاں چ مسجد بھری ہوے تے انقلاب نہ آ جائے پھر لوکاں نو کہن دی ضرورت نہیں حصہ پاؤ آپ ہی تانوں لوگ آکھن گے بھائی اسی حصہ پانے میلاد کراؤ اللہ تعالیٰ سب نو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ